دعا کرو اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اج 26 دسمبر 2025 دا یہ خطبہ جمعہ جس دے اندر سورت آل عمران دیاں چند آیات تو احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ دعا کرو اللہ کریم سانو صحیح معنی دے اندر یہ دے اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اصل دے اندر بندہ سارا ہفتہ تیاری کر کے محنت کر کے معاملات کر کے جو ہی اپنے منصب دی طرف بڑھن لگتا ہے نا، کوئی نہ کوئی ازمائش کوئی نہ کوئی پریشانی ایسی انسان نو لائق ہوندی ہے کہ سمجھو بندے دا سارے ہفتے دی کیتی محنت پانی اندر پھر جاندی۔ اللہ اکبر۔ اللہ پاک تہاڈا تے میرا بھلا فرمائے، اللہ پاک آسانیاں والا معاملہ فرمائے، اللہ پاک تہاڈے اور میرے واسطے جو خیر دے پہلو نے اللہ پاک وہ نصیب فرمائے۔ تو دوستو 26 دسمبر ہے اور 25 دسمبر دے حوالہ دے نال میں بڑے ارمان لے کے آیا ساں، بڑیاں باتاں لے کے آیا ساں کہ تساں احباب دے نال کراں گا، کیونکہ ساڈے مسلمان بھرا جو اس 25 دسمبر دے حوالہ دے نال عیسائیاں نو چند سیاست دان تے اپنے بھرا سمجھدے آ کہ اے جڑے عیسائی لوگ نے اے ساڈے سکیاں بھراواں نالوں بھی انہاں نو اہمیت زیادہ دتی جاندی۔ پتہ نہیں انہاں دے کولوں انہاں نو کوئی خاص مقاصد نے یا کیا معاملات نے، یہ تو اللہ ہی بہتر جانتا ہے، مینوں اس بات کی سمجھ نہیں آندی۔ حالانکہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دے اوپر لعنت کیتی ہے، فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا کبائر مساجد۔ یہود و نصارہ تے اللہ لعنت کرے جنہاں نے انبیاء علیہ السلام دیا قبراں نو اپنی عبادت گاواں بنا۔ یہ اتنے ناپاک اور اتنے گندے غلیظ قسم دے لوگ نے جڑے استغفر اللہ معاذ اللہ نعوذ باللہ حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا آکھدے نے، اللہ دا پتر تسلیم کرتے ہیں۔ مائی صاحبہ نو ماں جی حضرت مریم صدیقہ کنواری علیہ السلام نو اللہ دی معاذ اللہ زوجہ محترمہ ڈکلیئر کرتے ہیں۔ اتنے عقیدیاں دے گندے اور اتنے پاپی قسم دے انسان نے ساڑھے مسلمان پرا انہاں دے جناب جا کے کوئی کیک کیا کٹدا ہے، کوئی کس طرح دے مول کردا ہے، کوئی کس طرح دے معاملات کردا ہے۔ ہر بھی اللہ پاک سانو ایسیاں لعنتاں تو محفوظ فرمائے، اور جدے تے سونا نبی لعنت کرے کیا دا ساتھ دین والا لعنتی نہیں ہوئے گا؟ اصل مقصد تے ہے کہ اللہ دے پاک پیغمبر نے انہاں تے لعنت کیتی، انہاں نے نبیاں دیاں قبراں نو یا عبادت گاواں بنایا یا انہاں نے نبیاں نو قتل کیتا۔ مسلمان اسے شغل دے اندر ہی لگے پھردے نے، اے بد نصیب یا اپنے بڑیاں بزرگاں دیاں قبراں نو عبادت گاواں بنائی پھردے نے یا اپنے عالماں دیاں تنقیساں کردے پھردے نے، فرق تے کوئی نہیں نا۔ اللہ پاک بھی سانو دین دی سمجھ عطا فرمائے۔ کون نے ماں جی بی بی مریم صدیقہ کنواری اللہ پاک دیاں کتنیاں برگزیدہ بندیاں اور اللہ دیاں کتنیاں عبادت گزار بندیاں اللہ جانتا ہے۔ میں پڑھ رہا سا حیران ہو رہا سا، اللہ پاک نے مرداں دے نو بڑیاں بڑیاں شانہ عطا فرمائیاں، مقام عطا فرمائے، درجے عطا فرمائے، بڑے بڑے معاملات مرداں دے نال کیتے، یعنی نبی بنایا تے مرداں دے اندروں اللہ پاک نے نبی بنایا۔ انبیاء کرام دا منصب جڑا ہے نا کل کائنات نالوں اچا منصب اللہ نے عطا کیتا ہے تے مرداں نو عطا کیتا ہے، بیبیاں نو نبوت والا شرف عطا نہیں کیتا، بلکہ اللہ پاک نے ولایت دا حصہ انہاں نو عطا ضرور فرمایا۔ ولایت جس طرح نبی پاک علیہ السلام نے فرمایا نا، بڑیاں بڑیاں نیک عورتاں بڑیاں بڑیاں کائنات دے اندر نیک عورتاں آئیاں نے، جس طرح نبی پاک علیہ السلام نے فرمایا کہ
حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ام المومنین، آپ نے حضرت فاطمہ الزہرا دے بارہ دے اندر فرمایا بڑی شان والی خاتون، اتنی شان والی کہ نبی پاک فرما دے نے نسائی اہل الجنہ، جنت دی عورتاں دی سردار فاطمہ۔ اور حضرت مریم صدیقہ کماری دے بارہ دے اندر آپ نے فضیلت بیان کی تھی، اور بھی مائی معاشقہ دے متعلقہ آپ نے فرمایا کہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے فرما دینے، آپ فرما دینے لوگو عرب دے اندر کھانے مشہور سن، انہاں سارے کھانے دے اندروں ایک سلید کھانا ہے جدے شوربے دے اندر روٹیاں دے ٹکڑے پگوئے جاندے نے، پھر انہوں کھادا جاندا ہے۔ عرب دے اندر انہوں سارے کھانے تے فضیلت دیتی جاندی ہے۔ دعا جانا دے سردار نبی فرما دینے لوگو حضرت عائشہ دی فضیلت عورتاں تے ایویں ہی ہے جویں کھانے تے سلید دی فضیلت ہے، یعنی عورتاں دے اندر حضرت خدیجہ الکبریٰ، حضرت ماں جی ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، انہاں دی شان بیبیاں دیاں بڑیاں بڑیاں شاناں، بڑیاں بڑیاں نیک عورتاں اس کائنات دے اندر آئیاں نے۔ اللہ اللہ اللہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک صحابیہ ہے، اے دا نام ام حارثہ ہے تے بڑی نیک خاتون ہے، اے دے نال دے ہمسایاں دے نال ایویں جھڑپ ہو پیندی ہے، ایویں لڑائی جھگڑا جا ہو پیندا ہے تے انہاں دی جیڑی بیٹی ہے اے دے کولوں کوئی چیز وجدی ہے تے ہمسائی دا دند ٹوٹ جاندا ہے، اے ہمسائے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ جاندے نے تے آ کے آندے نے سونیا اسی انہاں دے کولوں بدلہ لینا ہے، اے دا بدلہ لیا جائے گا تے نبی پاک بھی فرماندے نے تے حضرت ماں جی ام حارثہ رضی اللہ تعالی عنہا بھی فرما دیاں نے اسی دیت دین واسطے تیار ہاں، بدلہ نہیں لیا جائے گا تے اے کہندے نے اسی دیت لینی کوئی نہیں، اسی تے بدلہ ہی لواں گے۔ میرے او دوستو بات غور دے نال سننے والی ہے، جڑے اللہ دے بندے ہون انہاں نوں اپنے رب تے بڑا یقین ہویا کردا ہے تے اللہ پاک اپنے بیلیاں دی کنڈ نہیں لگن دیندا، اللہ اپنے دوستاں دی اپنے یاراں دی کنڈ نہیں لگن دیندا، میرا سونا اللہ اپنے بیلیاں دی پوری پوری حفاظت کردا ہے تے ایک قبیلے والیاں نوں نبی پاک علیہ الصلوۃ والسلام بھی فرماندے نے قبیلے والیو دیت لے لو نا، ام حارثہ دے کولوں دیت لے لو، بدلہ نہ لو، اے کہندے نے اسی بدلہ ہی لواں گے۔ نبی پاک دی عدالت ماں جی ام حارثہ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی دے کول آندیاں نے، آ کے فرما دیا نے سونیا محبوبہ کیا میرے کولوں بھی بدلہ لیا جائے گا؟ مینوں پتہ نہیں کی گل بنی، یقین جانو میں ایویں اٹکی جانا، مینوں کچھ سمجھ نہیں لگتی پئی، جڑا معاملہ ہے نا ایک چیزاں ایک جگہ تے ڈیسائیڈ کر دیتیاں جان، انہاں چیزاں دا کوئی ہور رخ ہوندا ہے تے ایویں معاملات نوں آگے بہرحال اللہ پاک بھی میرے حال تے رحم فرمائے، آمین کہہ دیو، اور تسی نہیں چاہندے اللہ میرے تے رحم کرے یا اچھا دعا کرنا اللہ تواڈے تے رحم فرمائے، اللہ اکبر، اللہ پاک بھی شاید صدر عطا فرمائے، اللہ پاک بھی کچھ نہ کچھ مینوں بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ تے حضرت ام حارثہ رضی اللہ تعالی عنہا انہاں نوں مان بڑا ہے، ام حارثہ نوں مان ہووے کیوں نہ، ماں جی ام حارثہ انج نبی پاک علیہ الصلوۃ والسلام جنگ تو واپس آندے نے تے آپ دا بیٹا حضرت حارثہ رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے نے، مائی صاحبہ نوں پتہ چل گیا ہے تے آپ دوڑیاں دوڑیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آندیاں نے، آ کے فرماندیاں نے سونیا محبوبہ مینوں پتہ لگا ہے میرا پتر حارثہ جنگ دے اندر فوت ہو گیا ہے یا شہید ہو گیا ہے، سونیا محبوبہ جے میرا پتر فوت ہویا ہے جے میرا پتر شہید ہویا ہے تاں وی مینوں دسو تاکہ میں اپنے پتر واسطے کوئی نہ کوئی خوشی کراں، کوئی نہ کوئی خوشی دا اہتمام کراں، ایویں سمجھو نا۔ ماں کہندی ہے سونیا جے میرا پتر شہید ہویا ہے او دی اللہ نے شہادت قبول کر لئی ہے تاں مینوں دسو میں اپنے پتر واسطے دیگاں پکاواں، میں خوشیاں کراں کہ میرا پتر شہید ہو گیا ہے اللہ نے قبول کر لیا ہے، جے میرا پتر ایویں فوت ہی ہویا ہے تاں وی دسو میں اپنے پتر دی قسمت نوں رو ہی لواں۔
تے نبی پاک فرماندے نے نی ہار سادیے مائیں ایویں غم زدہ نہ ہو، اللہ پاک نے تیرے پتر نو شہید بھی بنایا ہے، اللہ نے اودی شہادت قبول بھی فرمائی ہے، تے اللہ پاک نے درجہ او عطا کیتا ہے جدی چھت میرے خدا دا عرش ہے جنت دے اندر، اللہ پاک نے انہوں جنت الفردوس والا درجہ عطا کیتا ہے، تے بندے نو پھر مانتے ہوندا ہی ہے نا، ماں نو مانتے ہوندا ہی ہے نا، اللہ نے میرا پتر بھی قبول کیتا ہے، شہادت بھی اودی قبول کیتی ہے، کیوں نہ ہوئے اے مائی صاحبہ نبی پاک کو لاندیاں نے آکے فرماندیاں نے سونیا کیا ساڑھے کلو بدلا لیا جائے گا، کیا میری بیٹی دے دند توڑیا جائے گا؟ آپ فرماندے نے ہاں ہاں ام حارثہ اگر جو دیت تے راضی نہیں ہون گے اے محمد کریم دی عدالت ہے، اے دے اندر انصاف ملنا ہے، تیری بیٹی دا دند توڑ دیتا جائے گا، تے مائی صاحبہ سامنے کھڑیاں ہو جاندیاں نے، غصے نال نہیں، بے ادبی نال نہیں، فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر جی مینوں اس رب دی قسم ہے میری تی دا دند نہیں ٹوٹے گا۔ اور جڑے اللہ دے بندے ہون انہاں نو اپنے رب تے پورا یقین ہوندا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے آکھ دیے سونیا میری تی دا دند نہیں ٹوٹا جائے گا، کچھ دیری گزر دیے اے امسائے مائی صاحبہ دے کار آ جاندے نے، آگے آندے نے بی بی سانو اللہ واسطے معاف کر دے یا دیت تے راضی ہو جاندے نے نام، تے نبی پاک علیہ السلام تبسم مسکرا رہے نے، نبی پاک علیہ السلام ہنس رہے نے، نبی پاک تبسم فرما رہے نے، نال فرماندے نے لوگو کوئی ایسے بندے ہوندے نے اللہ نو قسم پا دین اللہ انہاں دیاں قسماں پوریاں فرما چھڑ دینے، تے اے بیبیاں نیک عورتاں کوئی عام معمولی جی بات نہیں، میں آج ایک امام صاحب دا قول پڑھ رہا سام، امام حضرت ایک امام صاحب نے عراق دے اندر تے انہاں نو پتہ چلدا ہے ایک مائی ایک بڈھی اماں ہے بڈھی مائی ہے اے جناب اے دی نظر کمزور ہو گئی ہے اے دی نظر ختم ہو گئی ہے تے اے بی بی بڑے علاج کرواندی ہے اے دی نظر صحیح کوئی نہیں ہوندی پر آخر اللہ پاک اس مائی صاحبہ نو ایک نظر عطا فرماندے نے جدی جناب ہرن نال بھی زیادہ تیز نظر ہے، اتنی تیز نظر اللہ پاک نے اس بی بی نو عطا فرما دیتی، تے امام صاحب نو پتہ لگیا نا بھی یہ بی بی نو نظر ملی، آپ وہ پتہ کرن واسطے گئے بھی مائی کو پوچھا تو صحیح بھی اماں تینوں نظر ملی کتھوں؟ تے امام صاحب پوچھتے نے اماں میں سنیا ہے اللہ پاک نے بڈھے وارے تیری نظر نو درست فرما چھڑیا ہے، اپریشن دا دور نہیں، اکھاں دے معاملات دا دور نہیں، وہ اکھاں دی کمزوری والے ہوتے شکایتاں کرن والے ہو، رب دے شکوے کرن والے ہوتے، رب دے نال معاملات غلط کرن والے ہو نہ میرے ہو ویرو، جدوں بھی ضرورتاں پہ جان اس کلے رب دی کنڈی کھڑکانی چاہیے۔ اے مائی کہندی ہے وے امام صاحب میں تینوں کی دساں رمضان دا مہینہ ہے، ایک دن میں اپنے مصلے تے بیٹھ جانی ہاں تے میں اللہ دے سامنے انج اپنے ہاتھ چک لینی ہاں، میں آکھیا وے اللہ جے تو ایوب نبی نو 18 بعد صحت عطا کر سکنا ہے، میں تے تیری بندیاں تو میری آنکھاں صحیح نہیں کر سکدا، میں کیا وے اللہ جے تو یوسف نو 40 سالاں بعد اپنے باپ یعقوب تک لٹا سکنا ہے، میں تے کمزور جی تیری بندیاں تو میری آنکھاں نہیں لٹا سکنا ہے، تے اللہ اپنے بندیاں دیاں کدی بھی باتاں ٹالیا نہیں کر دے، اللہ کدے کدے بڑے لوچ آیا کر دے نے، اپنے بندیاں دیاں باتاں بڑے لاڑ دے نال سنیا کر دے نے، اللہ پاک نے مینوں اکھاں عطا فرما چھڑیاں نے، تے کون ہے مائی مریم صدیقہ کنواری علیہ السلام، میرے بھائی انہاں دی ماں دا نام حنا ہے، مائی صاحبہ دے باپ دا نام عمران ہے، اللہ پاک دا نظام کیسا ہے، مائی صاحبہ دے بطن دے اندر اللہ پاک نے اے امید لا دیتی ہے، تے مائی صاحبہ روز سوچیا کر دیے آندھی ہے وے اللہ جے تو مینوں پتر دیویں میں تے اپنے پتر نو تیرے دین واسطے وقف کر دیاں گی، یعنی ایویں سمجھو نا مائی صاحبہ فرما دیاں نے اللہ جے تو مینوں بیٹا دیویں جے تو مینوں پتر دیویں میں اپنے پتر نو تیرے دین واسطے وقف کر دیاں گی، میں ایدیاں جداداں نہیں کھاواں گی، ایدیاں کمائیاں نہیں کھاواں گی، اللہ سونیا جے تو مینوں پتر دیویں میں اپنے پتر نو تیرے دین واسطے وقف کر دیاں گی، پر مرضیاں
مرضیاں میرے اللہ دیاں نے میرے بھائی بندہ سوچدا کچھ ہے پر ہوندا کچھ ہے ہوندا اوہی ہے جڑا عرشاں دے رب نو منظور ہووے بندے دی مرضی اور ہوندی ہے اللہ دیاں مرضیاں اور ہوندیاں نے اے مائی صاحبہ اے نظر من کے قرآن بیان کردا ہے رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم اے دعا منگ کے نظر منگ کے اللہ دے کولو دعاواں التجاواں کر کے تے مائی صاحبہ اللہ دے آسرے تے پر مرضیاں میرے رب دیاں اللہ نے پتر دی جگہ تے تی عطا فرما چھڈی اوے تیاں دے وے پت دے وے رب دی رضا کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھے گا قرآن واقعات دسے کھول کھولنے سارے اختیار میرے اللہ کول نے رب دا تو کھاویں تے ہنڈاویں بندیا او دے بنا سر کیوں جھکاویں بندیا چھڈ دے تو شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے اے اللہ پاک دیاں مرضیاں نے اللہ پاک دے نظام نے اللہ نے بیٹی عطا فرما دیتی تے مائی صاحبہ نے دا نام مریم ٹکا دیتا تے نال کی آخدیاں نے آندیاں نے وے اللہ میں تے چاندی سام تو میں نو پتر عطا کریں گا میں ان تیرے دین دا خادم بناواں گی تیرے اسلام واسطے تیرے دین واسطے انہوں وقف کر دیاں گی اللہ جیڑی تی ہے اے پتراں دی بنسبت تے نہیں ہویا کر دینا بیٹیاں دیاں بڑیاں حفاظتاں کرنیاں پیندیاں نے بیٹیاں دے بڑے خرچے ہویا کرتے ہیں بیٹیاں دے بڑے معاملات کرنے پیندے نے تے اللہ پاک فرماندے نے نی بی بی حنا جڑے تو میرے کولو نظر منیے میں تیری بیٹی نو ایسا مقام تے درجہ عطا کر دیاں گا نبی تے نہیں پر تے پیٹ دے اندروں نبی پیدا ضرور فرما دیاں گا اے اللہ پاک دیاں مرضیاں نے اللہ نے مائی صاحبہ نو کیویں اس طرح دے نال نوازیا غریب جا کرانا ہے تے رولا پہ جاندا ہے ہن بیٹی مریم دی کفالت کون بندہ کرے بیٹی مریم دے کپڑیاں دا اہتمام کون کرے اے دے کھانے پینے دا اہتمام کون کرے قرآن بیان کردا ہے قرآن اللہ پاک فرماندے نے فتقبلها ربها بقبول حسن وانبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا اللہ پاک نے ایک کفالت دا زمام حضرت زکریا علیہ السلام نو عطا فرما دیتا ہے تے کون ہے زکریا حضرت ماجی دا خالو بھی لگدا ہے مریم صدیقہ کماری دے خالو لگدے نے تے وقت دے نبی نے وقت دے برگزیدہ رب دے پیغمبر نے حضرت زکریا علیہ السلام رولے پہ گئے اے دی قرآن اندازی کیتی جاندی ہے مائی صاحبہ دی کفالت کون کرے گا اے بات یاد رکھنے دے قابل ہے اللہ ذوالجلال دی قسمیں اللہ کتے غلط قسم دا پیسہ اپنے دین واسطے پسند ہی نہیں فرمان دے اللہ پاک نو پوری بستی اے جڑی مسجد اقصی دے گوانڈی نے نا انہاں ساریاں دے مالاں دے اندروں مال پسند آیا ہے اپنے پیغمبر حضرت زکریا دا مال پسند آیا پتہ کیویں رولا پا گیا اے جی اس بیٹی دی کفالت میں کراں گا اے اللہ دی نظر منی ہوئی تھی اے بڑی نیک عورت خاتون اے دی کفالت میں کراں گا اے اہتمام میں کراں گا اللہ پاک فرماندے نے اللہ پاک فرماندے نے انہاں نو لڑن نہ دیں میرے زکریا انہاں نو آپس دے اندر گتھ مگتھا نہ ہون دیں تینو میں نبی بنایا حکمتاں تے دنائیاں عطا کیتیاں نے انہاں نو کہو اپنیاں کلماں جنہاں دے نال تورات لکھ دے نے انہاں نو جناب دریا اندر سٹیا جائے اس سائڈ تے سٹیا جائے جدی قلم وچوں کھڑی ہو جائے تے جس سائڈ تو پانی آ رہا ہے او دی مخالف سمت تے چلنا شروع کر دے وے او دی کفالت کرے گا تے انہاں نے ایویں کیتا تبھی بات اے نا جدھر پانی جا رہا ہے کلمہ ادھر نو جانیاں چاہیے نے حضرت زکریا دی قلم انج کھڑی ہو جاندی ہے تے پانی دی مخالف سمت تے چلنا شروع کر دیندی ہے
تے کفالت حضرت زکریا علیہ السلام دے کول آ جاندیاں نے. آپ اپنی پانجی دی کفالت کردے نے، یعنی بی بی مریم صدیقہ دی کفالت کردے نے. کفالت کردیاں رب دے نبی نے مسجد دے اندر ایک کمرہ بنایا، حجرہ بنایا، او دے اندر مائی صاحبہ اللہ دیاں عبادتاں کردیاں نے، ہر ٹائم اللہ اللہ کردیاں نے، اللہ دے سامنے رکوع کردیاں نے، سجدہ کردیاں نے، اللہ دی عبادت کردیاں نے. تے حضرت زکریا علیہ السلام کسے کام دے نال کدے دور نکل جاندے نے تے حضرت زکریا نو گل بھول جاندی ہے کہ میں تے مریم نو مسجد دے اندر جناب مسجد دے حجرے دے اندر تالا لا کے آ گیا تے پتہ نہیں میری دھی دا کی حال ہے، پتہ نہیں مریم دا کی حال ہے. تے واپس آندے نے، آ کے کی ویکھدے نے مائی صاحبہ دے سامنے قسم قسم دے فروٹاں دا ٹھیر لگیا پیا، قسم قسم دے فروٹ. تے بابا جی حضرت زکریا علیہ السلام عمر 80 سال تو اوپر ہو گئی، یعنی 100 سال دے قریب پہنچن والے بزرگ مائی صاحبہ نو آندے نے. سنیا جے قرآن دھیان نال فرماندے نے قال یا مریم انا لکی ھذا، نی مریم اے تے دس تیرا کمرہ بندے، تیرا کوٹھا بندے، پارو کنڈی دروازہ لگیا ہے، تینو پھل دین والا کون ہے؟ تے مائی صاحبہ جواب دین دیا نے قالت ہوا من عند اللہ. آپ فرما دیا نے وے اللہ دے نبی جی میرے خالو جی اے پھل تے مینوں دین والا عرشاں دا اللہ ہے، عرشاں دے رب نے مینوں پھل دے دیتے نے. اللہ آندا جے میرا نبی زکریا بھول جائے میں تے اپنے بندیاں نوں نہیں بھولیا کردا، تسی مینوں بھول گئے جے. نال نہ بی بی نے یہ بھی نہیں آکھیا بزرگو تہاڈی کفالت ہی ملیا، تسی وقت دے نبی بھی جے، تو تہاڈی جناب ولایت بڑی ہے، تہاڈے معاملات بڑے نے، اے نہیں آکھیا بلکہ کی فرما دیا نے قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب. اے رزق دین والا مینوں اللہ ہے تے اللہ بے حساب رزق دین والا ہے، او جنوں چاہے جویں دا مرضی رزق عطا کر دے. اے اللہ پاک دیاں مرضیاں نے. تے حضرت زکریا علیہ السلام دل دے اندر اچھی آواز نال نہیں، قرآن کہندا ہے ہنالک دعا زکریا ربہ قال ربی حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء. دل دے اندر دعاواں کردے نے، آندے نے اللہ جے تو بند کمرے اندر مریم نو پھل بے موسمے دے سکنا ہے تے میں زکریا بے موسمی عمر دے اندر میں نو پتر کیوں نہیں دے سکنا ہے؟ اللہ جتنے بے اولاد نے اللہ سب نو نرینہ اولاد عطا فرما. میں نو کل دے ساتھیاں دے انہیں فون آ رہے نے جی اولاد واسطے دعا کریا جے. اللہ سونیا جنہ کول اولاد نہیں نیک اولاد عطا فرما، اللہ نیک پتر دے، نیک تیاں دے، صحت مند دے. میرے بھائی اولاد اللہ دی بہت بڑی نعمت ہے. رب دا نبی ہے، عمر 80 سالاں تو تے ہو چکی ہے تے اچھی آواز نال آکھدا بھی نہیں. لوگ کی محسوس کرن گے یا مریم سن لوے گی تے کی سوچے گی؟ مریم دے دماغ دے اندر کی بات آئے گی؟ بابے دی عمر کنی ہے تے بابا رب نو التجاواں کیسیاں کر رہا ہے؟ تے اللہ پاک تے خود فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین. اللہ پاک فرماندے نے جڑا میرے کولو منگدا ہے میں اودے تے راضی ہو جانا، جڑا میرے کولو نہیں منگدا میں اودے تے ناراض ہو جانا. تے اللہ کولو منگنا چاہیدا ہے. میرے او ویرو جے رات دا پچھلا پیر ہوے، سارا جان ستا ہوے، تیری بیوی بھی ستی ہے، تیرے بچے بھی ستے نے، تو کلا اپنے مصلے تے کھڑا ہو جا تے اپنے رب دے سامنے اپنے ہاتھاں نو بلند کر لین. اللہ پاک فرماتے نے میں پہلے آسمان تے آ کے اپنے بندیاں نو آوازاں لگانا، ہے کوئی بندہ میرے کولو رزق منگن والا میں انہوں رزق عطا کراں، ہے کوئی میرے کولو نیک اولاداں منگن والا میں انہاں نوں اولاداں عطا کراں. اللہ پاک فرماتے نے منگ تے صحیح، منگنا تیرا کم ہے، عطا نہ کراں مینوں رب کے ساکھنا ہے. اللہ کولو منگنا چاہیدا ہے. میرے بھائی اللہ پاک دا نظام ہے، مائی صاحبہ دے معاملات چلن لگ جاندے نے تے ادھر فرشتہ آ جاندا ہے، آ کے کی آندا ہے سنو نا قرآن دھیان دے نال. اللہ پاک فرماندے نے وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ ان اللہ اصطفاکی وطہرکی واصطفاکی علی نساء العالمین.
فرشتہ آ کے کہندا ہے نہیں بی بی مریم اللہ پاک نے تینوں پکیزہ کر دیتا ہے تے اللہ پاک نے تینوں اپنے واسطے پسند فرما لیا ہے، یعنی اللہ پاک نے دین واسطے اپنے اسلام واسطے اپنے سسٹم واسطے نہیں بی بی اللہ پاک نے تینوں پکیزہ کر دیتا ہے سارے معاملات دے اندروں اے دے تو اے بھی بات ثابت ہوندی ہے میں تے اے بھی پڑھیا ہے اللہ پاک دا کہن دا مقصد اے ہے کہ جویں مخصوص ایاماں ہویا کردے نے اللہ پاک جاندے نے بی بی ہن اپنا غسل کر لین اپنے معاملات کر لین اللہ اکبر اللہ آنا صورت مریم دے اندر چلے جائیے اللہ پاک نے اس بی بی نو اس مائی صاحبہ نو اللہ نے کیسیاں شانہ عطا فرمائیاں اللہ پاک نے کیسے مقام تے درجے عطا فرمائے اللہ پاک نے حضرت بی بی مریم دے نام دی قرآن دے اندر ایک صورت ہی نازل فرما چھڑی تے اپنے نبی نو آکھیا کی اے بھی سن لو دھیان نال وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیها روحنا فتمثل لها بشرا سویا اللہ پاک فرماندے نے جبریل میرے سونے محبوبا اپنی امت دے لوگاں نو میری بی بی مریم صدیقہ کنواری دا تذکرہ سناؤ وہ کنی نیک عورت ہے وہ کنی لیک عورت ہے وہ کنی چنگی اللہ دی برگزیدہ بندی ہے جڑی رکوع بھی کر دیے سجدہ بھی کر دیے اللہ دے سامنے ہر ٹائم عبادت دے اندر ہی رہندی ہے تے حضرت جبریل جناب انسانی شکل نال حضرت ماں جی حضرت مریم صدیقہ کنواری دے سامنے آ جاندے نے تے مائی صاحبہ ہے بڑیاں حیادار نے عورت ویسے ہوئی ہے جڑی حیادار ہے جدے اندر شرم ہے جدے اندر لاج ہے جدے اندر پاج ہے جڑی زبان دی بڑبولی اینو نہیں پتا میرا گھر دے اندر میرا باپ ہے میرا بھائی ہے میرا خامد ہے میرا جوان بیٹا ہے یہ اپنی زبان درازی دی وجہ کر کے دل دکھاندی ہے تکلیف دیندی ہے او دا نا عورت نہیں عورت او ہے اللہ ذوالجلال دی قسمیں جدا اللہ پاک نے اپنے قرآن دے اندر تذکرہ کیتا ہے ذکر کیتا ہے کوئی کائنات دے اندر ایسی عورت نہیں جدا اللہ نے ذکر کیتا ہوئے اور وہ عورت اپنے باپ دی گستاخ ہوئے وہ عورت اپنے بھائی دی گستاخ ہوئے اپنے بیٹے اور اپنے خامد دی گستاخ ہوئے اے اللہ نے تے انہاں نو شانہ ہی بڑیاں دتیاں نے اللہ نے تے انہاں نو درجے تے مقام ہی بڑے عطا فرمائے نے تے مائی صاحبہ دا حیا مائی صاحبہ دی غیرت سن لے دھیان دے نال بابا جی سمسام علیہ رحمت تڑپ گئے نام فرمان دے پتا کی جبریل آ کے مائی صاحبہ دے کول کھڑے ہو جاندے نے آندے نے نی بی بی مریم اللہ پاک دا پیغام لے کے آیا میں رب دی طرفوں ملائکہ بن کے آیا میں فرشتہ بن کے آیا تے مائی صاحبہ کی فرمان دیا نے وے چلا جا ویرا میں تام کلی ہی کلیاں تو مرد بگانا ڈاڈا تیرے تو سنگیاں رب رحمان دیاں پناواں بھی منگیاں اللہ بچاوے میرے تائیں بھاویں تو نیک تاویں ایتھے کھلونا بھاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنیتا میرے سامنے تو ہونا کہندا جبریل بی بی مریم تو رونا میں ملک ہاں آدمی نہیں میں آپ نہیں آیا مینوں اللہ گھلایا اے میں آپ نہیں آیا مینوں اللہ گھلایا اے دے جاواں پتر پاک رب فرمایا اے آخدی مریم میں نہیں عقد کرایا اے جناگی کیویں بیٹے تائیں جبریل آندا نہیں بی بی اللہ پاک نے میں نو حکم کیتا ہے میں تینو پتر دی خوش خبری دے جاواں میں تینو پتر دی خوش خبری دے جاواں اللہ پاک نے فیصلہ کر لیا تے مائی صاحبہ فرما دیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لاہب لک غلاما زکیا مائی صاحبہ فرما دیاں نے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر
بشر ولم اکو بغیا، تے آپ فرماندیاں نے مینوں کدی کسے بشر نے ہاتھ نہیں لایا، مینوں پتر کیویں پیدا ہوئے گا، میرے معاملات کس طرح ہون گے؟ تے حضرت جبریل فرماندے نے نی بی بی مریم مینوں نہیں پتا، تو جانے یا تینوں پتر دین والا رب جانے۔ اے اللہ پاک دیاں مرضیاں تے حکمتاں نے، او تینوں پتر دینا چاہندا ہے، اللہ دی مرضی ہے، اللہ پاک اپنی مرضی وکھانا چاہندا ہے، اے بھی بات یاد رکھنے دے قابل ہے میرے بھائی۔ اللہ پاک فرماندے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ پاک فرماندے نے سونیا اعلان کر کے کہہ دے تیرا رب کلا ہے تے بے نیاز ہے، جو چاہے کر سکتا ہے، کن فیکون دا مالک ہے، انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون۔ اللہ پاک اپنے امر دا مالک ہے، اللہ جو چاہے کن کہہ کے کر سکتا ہے، اے اللہ پاک دے نظام نے، اللہ پاک دی مرضیاں نے، اللہ بے نیاز ہے، اپنی مرضیاں دا مالک ہے۔ اے بھی بات یاد رکھنے دے قابل ہے لم یلد ولم یولد، اللہ پاک فرماندے نے نہ میں رب دا کوئی پتر ہی ہے، نہ میں رب کسے دا باپ ہی ہاں، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، تے نہ میرا کوئی شریک ہی ہے، میرا کوئی ثانی ہے، میرا کوئی دوست ہے، بیلی ہے، یعنی کائنات بنانے دے اندر میرا کوئی شریک نہیں، کوئی ثانی نہیں۔ یہ بات حقیقت ہے نا، دو بندے رل کے کاروبار کرتے ہیں تے آخر کتے نہ کتے جا کے انہاں دی تریڑ پائی جاندی کسے معاملے دے اندر، وہ کہندا جی اینا خرچہ تو کر لیا، اینے معاملہ تو کر لینے، ہن کاروبار علیحدہ علیحدہ کر لو۔ تے اللہ پاک فرماتے ہیں میں تے ہے ہی کلا واں اللہ، اللہ پاک فرماتے ہیں میں تے ہے ہی ایک ہاں، میرا ثانی کوئی نہیں، میرا شریک کوئی نہیں، میرے نال دا دوسرا کوئی نہیں۔ اللہ پاک فرماندے نے اے لوگ جڑے عزیر نو میرا پتر آکھدے نے، اللہ دا قرآن ہے، جڑے عیسیٰ نو میرا بیٹا آکھدے نے، اللہ پاک فرماندے نے اے غرق ہو جان، اے تباہ و برباد ہو جان، انہاں تے لعنتاں کیتیاں جان۔ میں اج ہی پڑھ رہا سا سورۃ مریم دے اندر، اللہ پاک فرماندے نے جڑے کہندے نے عیسیٰ اللہ دا بیٹا ہے، مریم اللہ دی بیٹی ہے، اللہ پاک فرماندے نے زمین شک کیوں نہ ہو جائے، آسمان پھٹ کیوں نہ جائے انہاں ظالماں دے اوپر جڑے اللہ دے اوپر اتنا بڑا الزام لگاندے نے۔ حدیث پاک دے اندر آندا ہے، حدیث قدسی ہے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے کلام عرشاں والے رب دا ہے، زبان مدینے والے محمد کریم دی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ کہے عیسیٰ اللہ دا بیٹا ہے یا مریم اللہ دی بیوی ہے، انہیں ایویں کیتا ہے جویں اپنے رب نو گال کڈی ہے۔ تے ایمانداری نال دسو اسی انہاں دیاں خوشیاں اندر شریک ہونے ہاں، اسی انہاں دی کرسمس ڈے دے اندر شامل ہونے ہاں، کیا وہ لعنتاں ساڈے تے نہیں وسدیاں؟ اسی اس جناب گالی دا شکار نہیں بنتے، او سیاست دان ہون، او کوئی نام نہاد مسلمان ہون جڑے بھی انہاں دے پروگراماں دے اندر شرکت کرتے ہیں، اس طرح دے کیک کٹتے ہیں، اللہ ذو جلال دی قسمیں ظلم کرتے ہیں اپنی جاناں دے اوپر، اور سونے اللہ تے الزام لا رہے ہیں۔ دلاں دے پاپی لوگ نے اور جڑے رب نو معاذ اللہ گالاں کڈ رہے ہیں، اللہ پاک بھی تانوں تے مینوں محفوظ فرمایا ہے، اللہ تمام مسلماناں نو اس لعنت تو محفوظ فرمایا ہے۔ اور عیسیٰ اللہ دا بیٹا نہیں، اللہ دا بندہ ہے، اور حضرت مریم صدیقہ کنواری رب دی بیوی نہیں بلکہ رب دی برگزیدہ بندی ہے، اللہ دی بڑی برگزیدہ عبادت گزار بندی ہے۔ اور سنو دھیان دینا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن آیا ہے، اللہ پاک نے اے تذکرہ اے ذکر پوری کائنات دے لوگاں تک پہنچا دیتا ہے، تے پوری کائنات دے لوگاں نو بی بی مریم دی شان دا بھی پتہ لگ گیا ہے، تے بی بی مریم دے مقام دا بھی پتہ لگ گیا ہے، تے بابا جی شمشام علیہ الرحمہ ایویں لگدا ہے جویں کیمرہ لے کے کول ہی بیٹھے ہوئے سن، بڑی پیاری ترجمانی کردے نے نام اوے چولی ول پھوک ماری تا جبریل نے، چولی وال پھوک ماری تا جبریل نے، مریم نو حمل دیتا رب جلیل نے، پیٹ پیدائش پائی عیسیٰ جمیل نے، تے قدرت دا کوئی انت نہیں،
فوراً ہی حضرت جبریل مائی صاحبہ نو پھوک مار دینے تے مائی صاحبہ نو حمل ہو جاندہ ہے۔ واہ اللہ تیریاں شانہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے قرآن آیا ہے، اللہ دے نبی دے سینہ پاک تے قرآن نازل ہو رہا ہے تے انہاں دا ترجمہ بابا جی بڑے پیارے انداز دے نال کر دینے نام سنو بات دھیان دے نال بس جنن دا ویلا اسے وقت ہی ہو گیا درد مائی نو طرف کھجی دے کھو گیا جو تو سی بھجی صرف مڈ بکایا پاندیے جفاؤ دے تائیں مائی صاحبہ فوراً ہی حمل ہو جاندہ ہے تے فوراً ہی بچے دے پیٹ پیدائش دا وقت ہو جاندہ ہے۔ یہ بھی باتاں عجیب نے کہ مائی صاحبہ نے 9 مہینے معذلہ گزارے تے جناب اپنی بستی چھوڑ دیتی کتے دور چلیاں گئیاں، یہ بالکل غلط بات ہے۔ فوراً ہی سارے معاملے ہو گئے نے اور جیڑا رب کن کہہ کے زمین بنا سکتا ہے آسمان بنا سکتا ہے انہاں دے اندروں بارشاں برسا سکتا ہے، جیڑا رب انہاں زمین دے اندروں طرح طرح دے میوے اگا سکتا ہے، جیڑا رب اپنی مرضی دے سارے منظر وکھا سکتا ہے او دے واسطے کنا کو مشکل ہے، او دے واسطے کوئی مشکل نہیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ دے نبی دے سینہ پاک دے اوپر ایک قرآن نازل ہویا ہے تے بڑیاں تفصیلی باتاں نے سنو نا باتاں دھیان دے نال میرے بھائی اللہ دا نظام ہے، اللہ دا قانون ہے۔ اللہ پاک مائی صاحبہ نو فوراً ہی حمل کر دیندے نے تے فوراً ہی بچے دی پیدائش دا ویلا بھی قریب آ جاندا ہے تے مائی صاحبہ فرماندیاں نے اللہ ہن میں کی کراں مینوں پیاس بھی ہے مینوں بھوک بھی ہے تے اللہ پاک فرماندے نے نی بی بی مریم گھبران دی لوڑ نہیں پریشان ہون دی لوڑ نہیں آ ویکھنا جڑے تیرے قریب ایک جناب سکا جا کھجور دا تنا اینو پھڑ کے اینو ہلانا تیرا کام ہے اے دے طرح تازہ کھجورا میں نازل کر دیاں گا تے مائی صاحبہ فرماندیاں نے اللہ اے دے اوپر تے سبز پتہ بھی کوئی نہیں خشک تنا پتہ نہیں کدوں دا کھڑا ہویا ہے اللہ پاک فرماندے نہیں بی بی مریم لطف دی بات ہے اے جڑا درخت خشک ہے تو ہاتھ لاویں اللہ پاک فرماتے نے ترو تازہ کھجورا آ جان کھجورا ہی نہیں اللہ پاک نے پانی دا چشمہ بھی جاری فرما دیتا کیونکہ وہ اپنی کرنیاں والا ہے وہ اپنے معاملات کرنے والا ہے تے قرآن نے جو بیان کیتا ہے سن لو قرآن دھیان دے نال نبی پاک دے چاچے دے پتر نے حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ نبی پاک دے چاچے دے بیٹے نے تے جناب ایک عیسائی دے دربار دے اندر گئے نے تے اوتھے جا کے حضرت جعفر طیار دے بارے اے جڑا شاہ حبش ہے نا اے پوچھدا ہے تہاڈا حضرت عیسیٰ بنت مریم دے بارے کی یقین ہے انہاں دے بارے کی عقیدہ ہے کہ حضرت جعفر طیار اے قرآن دا رکوع پڑھ دینے تسی بھی سن لو قرآن دھیان دے نال آپ پڑھ دینے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِنْ كُنْتَ تَقِيًّا قَالَ إِنَّمَا أَنَا رسول ربك ليهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فانتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمل قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليهم قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني
الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنتم واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا۔ جے میں دا ترجمہ کرام بات بڑی لمبی ہو جائے گی تے بابا جی شمشام الرحمہ بڑی پیاری ترجمہ نہیں کر دینے نام۔ اور تیری ذات مولا حمیدن غنیام سمیعم بصیرن نصیرن ولیام، تو جو کوئی منگے تو کر دے عنایت، نہ پردے دکھاویں کا رب شکیام۔ تو مریم صدیقہ کنواری نو مولا، تو مریم صدیقہ کنواری نو مولا، دتا نال قدرت غلامن زکیام۔ جنن ویل مریم سی بھوکھی تہائی، جنن ویل مریم سی بھوکھی تہائی، دتا نال فضلوں رتبن جنیام۔ بچہ چک کے مریم آئی جا کرنوں، پوری قوم پا بیٹھی سگوا کزیام۔ نی نیکاں دیے جائیے ہرون دیے پینے، نی بی بی لقد جیت شیئن فریام۔ تو آکھیا سی مریم نہ بولی کسے سنگ، تو آکھیا سی مریم نہ بولی کسے سنگ، بلاواں گے عیسیٰ فی المہد صبیام۔ اشارہ کی تمانے تاں بولے عیسیٰ، اشارہ کی فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ اشارہ کی تمانے تاں بولے عیسیٰ، بندہ خدا دات کن تو نبیام۔ مصحاب کتاب ہم مبارک ہر تھام، میں صحب کتاب ہاں مبارک ہاں ہر تھام، نمازی سخی نال ما دم تو حیام۔ ماں پاک میری میں نیکی کرانگا، نہیں ہاں ہرگز جبارن شکیہ۔